غریباں دا بیڑا پار ہو جانا ہے سونیا ساڈا تے عقیدہ ہے پڑھ لو جس خلوص نال پڑھنا ہو تسی بھی پڑھ لو قبولیت دیاں کھڑیاں ہوندیاں نے ہر روز انج نہیں پڑھیا جاندا ہو تے مل کے کہہ لو سنا ہے پیاری عاشقی کے گھری تشریف لاتے ہیں اسی گھر میں بھی ہو جائے چراغاں یا پڑھ لو اسی گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ اسی گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ جل جلالہ وعم نوالہ وعظم شانہ وَأَتَمَّ بُرْحَانُهُ کی حمد و ثنا حضور سرور کائنات فخر موجودات زینت بزم کائنات دستگیر جہاں غم گسار زمان سیدی سروراں حامی بے کساں قائد المرسلین خاتم النبیین احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے دربار گہربار میں ہدیہ درود و سلام اور ہدیہ عقیدت کے پھول نچھاور کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام قابل صد احترام عزیز بزرگوں دوستوں مسلمان بھائیوں میرے مسلک کے غیور سنی جوانوں نہایت ہی معزز محتشم سامعین کرام حاضرین و ناظرین حضور کے غلاموں حضور کے عاشقوں حضور کے پروانوں حضور کے مستانوں حضور کی محبت کا دم بھرنے والوں دور و نزدیک سے تشریف لے کر آنے والوں انوار مدینہ مسجد کی رونق کو دوبالا کرنے والوں حضور کے عاشقوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو عزیزان گرامی یہ سفر کا مہینہ ہے تو اس میں اولیاء اللہ کی شان کو بیان کیا جاتا ہے اللہ والوں کا ذکر ہوتا ہے یہ عرسوں کا مہینہ ہے اللہ کے ولیوں کے عرسوں کا مہینہ ہے تو اسی حوالے سے انشاءاللہ العزیز پورا مہینہ اللہ کے ولیوں کی شان میں جاری اور ساری رہے گا۔ تو آج کا موضوع شان اولیاء عظمت اولیاء اللہ کے ولیوں کی شان اللہ کے ولیوں کا مقام اللہ کے ولیوں کا ادب اور احترام۔ تو عزیزان گرامی بڑی توجہ کے ساتھ غور و فکر کے ساتھ تدبر کے ساتھ جو آپ احباب کے سامنے قرآن مجید فرقان حمید سے جو میں نے چند الفاظ تلاوت کیے ہیں بڑی نہمات کے ساتھ غور و فکر کے ساتھ رب کا قرآن فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ سے ڈرو،
اے ایمان والو اللہ سے ڈرو، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اور سچوں کی سنگت اختیار کرو اور سچوں کی صحبت اختیار کرو۔ رب نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، تو بڑی توجہ کے ساتھ، تو جب رب نے سچوں کی صحبت کی بات آئی تو رب نے کسی کافر، بے ایمان، منافق کو نہیں فرمایا، تو رب نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا اے میرے محمد کی امت، اے نبی کے غلاموں، اے نبی کے غلاموں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ سے ڈرو، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اور سچوں کی سنگت اختیار کرو، یعنی اللہ کے ولیوں کی صحبت اختیار کرو، اللہ کے ولیوں کی صحبت اختیار کرو، ان سے دور نہ بھاگ جاؤ، ان کے قریب آؤ، ان کے نزدیک آؤ، ان کے قرب میں آؤ، ان کی صحبت میں آؤ، ان کے آستانے پہ آؤ۔ جب ان کی بارگاہ میں تم آؤ گے تو رب رسول تم پہ راضی ہو جائے گا، رب رسول تم پہ راضی ہو جائے گا۔ بڑی توجہ کے ساتھ، غور و فکر کے ساتھ فرمایا اے ایمان والو اللہ سے ڈرنا، اے ایمان والو اللہ تو ڈریا جے، کونوا مع الصادقین سچیاں دے نال ہو جایا جے۔ تے ہون ہر بندہ آندا ہے میں سچا، مولوی کولو پوچھو آندا ہے میں سچا، پیر کولو پوچھو وہ آندا ہے میں سچا، نقیب کولو پوچھو آندا ہے میں سچا، اور اس بعد نعت خان کولو پوچھو آندا ہے میں سچا، منطقی کولو پوچھو وہ آندا ہے میں سچا، مفسرین کولو پوچھو آندے نے میں سچا، ہر مکتبہ فکر دے لوگاں کولو پوچھو تے آندے نے دلیل نال گل کردے نے، ایک آندا ہے میں سچا، دوسرا آندا ہے میں سچا، تیسرا آندا ہے میں سچا۔ سچا ہووے جنوں رب آکھے تے سچیاں دی سنگت اختیار کرنی ہے، تے ہن سچے کیڑے لوگ نے جنہاں دی سنگت اختیار کرن دا رب نے حکم دیتا ہے، سچے کیڑے نے جنہاں دی سنگت اختیار کرن دا حکم رب نے عطا فرمایا۔ تو بڑی توجہ نال کونوا مع الصادقین، صادقین سیگا جمع دا ہے، یار ایتھے بولو سبحان اللہ، ماشاءاللہ اج بڑی دیر بعد تشریف لے کے آئے نے، یہ تیتراں والے بھی پیچھے ہی رہ جاندے نے، کو نہیں رانا صاحب تشریف لے کے جو اچھی سبحان اللہ کو، تو فرمایا کونوا مع الصادقین، صادقین سیگا جمع دا ہے، جمع دا اطلاق کم از کم تنہ تے ہوندا ہے، جمع دا اطلاق کم از کم تنہ تے ہوندا ہے، پہلا ہوندا ہے وحد، دوسرا ہوندا ہے تثنیہ، تیسرا ہوندا ہے جمع، تیسرا ہوندا ہے جڑے حساب و کتاب کر دینے نا تو زیادہ پتہ ہوندا ہے نا، جنہ کو تھوڑا جا علم ہوندا ہے نا وہ پھر اپنے اندروں علم بولدا ہے، تے علم اودن بولدا ہے جے دن کچھ ہووے، جے دن کچھ ہووے۔ فرمایا صادقین سیگا جمع دا ہے، جمع دا اطلاق کم از کم تنہ تے ہوندا ہے، پہلا وحد، دوسرا تثنیہ، تیسرا جمع، کم ظرف بھی ہوئے تے تنہ تو کٹ ترجمہ کر سکدا، تنہ تو کٹ ترجمہ کر سکدا نہیں، اگر تنہ بھی منیا جائے، اگر مشہور صادقین لائے جان، جڑے مشہور صادقین نے اگر اونا نو لیا جائے تے پہلے نمبر آندا صدیق اکبر دا، پہلا نمبر آندا صدیق اکبر دا، پہلا مشہور صادق لائے جان صدیق اکبر ایک، صدیق باپ دی صدیقہ بیٹی ام المومنین عائشہ الصدیقہ دو، عائشہ الصدیقہ دو، امام جعفر صادق ترے، امام جعفر صادق ترے، پہلے جناب سیدنا صدیق اکبر، سبحان اللہ اندے جو پتہ پھر لگ رہا ہے، پہلے نا سیدنا صدیق اکبر، دوسری صدیق باپ دی صدیقہ بیٹی عائشہ الصدیقہ دو،
امام جعفر صادق ترے انہاں تیناں چوں کسے ایک دا بھی انکار کر دیا تے او سچا نہیں ہو سکدا انہاں تیناں چوں کسے ایک دا بھی انکار کریے او سچا ہو سکدا نہیں ہن توجہ نال بڑے ماشاءاللہ ان حماق نال سن دے پے ہو اگر انہاں چوں جڑا صدیق اکبر دا منکر ہوئے وہ بھی سچا نہیں اگر دعویٰ کرے کہ میں سچیاں دے نالا میں ولیاں دے نالا سنگل اختیار کرنا تے سمجھ لینا جڑا صدیق اکبر دا منکر ہویا وہ بھی سچا نہیں اس تو بعد ویکھ لینا جڑا عائشہ تو صدیقہ دا منکر ہے وہ بھی سچا نہیں اس تو بعد ویکھنا جڑا آل رسول دا منکر ہے وہ بھی سچا نہیں صدیق اکبر اصحاب رسول یار سبحان اللہ اچھی بول صدیق اکبر اصحاب رسول صدیق باپ دی صدیقہ بیٹی ام المومنین مومنہ دی ماں نبی دی بیوی مومنہ دی ماں تے نبی دی بیوی فرمایا صدیق اکبر اصحاب رسول عائشہ تو صدیقہ ازواج رسول عائشہ تو صدیقہ ازواج رسول امام جعفر صادق آل رسول داد دینی جے بول سکتے تو بول لگو سبحان اللہ اچھیا سمجھ آ رہی ہے نا بھئی آواز ہی سمجھنا ہے تے ہر بندے دا کے اعتراض کر سکتا ہے سمجھ دی گل سمجھنا آوے تھے فرمایا صدیق اکبر اصحاب رسول عائشہ تو صدیقہ ازواج رسول امام جعفر صادق آل رسول تے جنہ اصحاب دا منکر ہویا وہ بھی سچا نہیں جڑا نبی دیاں بیویاں دا منکر ہے وہ بھی سچا نہیں جڑا آل رسول دا منکر ہے وہ بھی سچا نہیں تے رب آندا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ تو ڈریا جے وکونوا مع صادقین سچیاں دی سنگت اختیار کریا جے ہن مشہور صادقین صدیق اکبر ایک صدیق باپ دی صدیقہ بیٹی دو امام جعفر صادق ترے فرمایا صدیق اکبر صحاب رسول جڑا نبی دے صحابہ نو نہ مننے وہ بھی سچا نہیں جڑا نبی دیاں بیویاں نو نہ مننے وہ بھی سچا نہیں جڑا آل رسول نو نہ مننے وہ بھی سچا نہیں جڑا صحابہ دا منکر ہویا وہ بھی ماریا گیا جڑا نبی دیاں بیویاں دا منکر ہوئے وہ بھی ماریا گیا جڑا نبی دے حسن و حسین دا منکر ہے وہ بھی ماریا گیا سچا ہوئے ایک سنی ہے جڑا نبی دے صحابہ نو بھی مندہ ہے نبی دیاں بیویاں نو بھی مندہ ہے تے نبی دی آل نو بھی مندہ ہے یا رسول اللہ بولو لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک پتا چلیا سچا اوے جڑا ساریاں نو مندا ہے جڑا غوث نو منن والا ہوئے کتب نو منن والا ہوئے ابدال نو مننے سچا ہوئے جڑا ولیاں دا منکر سچا ہو سکدا سچا ہوئے جڑا نبی دی آل دا بھی نوکر ہے نبی دیاں بیویاں دا بھی نوکر ہے نبی دے آل دا بھی نوکر ہے آؤ عزیزان گرامی مون دلیل واسطے اللہ دا قرآن پیش کرن لگا توجہ فرمایا دے سچے کیڑے لوگ نے میں قرآن پیش کرن لگا ہوں ہر بندہ مولوی آندہ میں سچا ہوں پیر آندہ میں سچا ہوں مرید آندہ میں سچا ہوں یا اللہ تو دس دے سچے کیڑے نے یا رب العالمین
तुसी फरमा दियो सच्चे केड़े ने। रब आंदा कुरान पढ़ तेनों पता चल जाएगा। फरमाया उलाइकल लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वशुहदा वसिद्दीकीना वशुहदाई वस्सालिहीन। अल्लाह तो बाद किनू मनने? मिनल नबिय्यीना अल्लाह दे नबियां नू मनने, वसिद्दीकीना सदीकां नू मनने, वशुहदाई शहीदां नू मनने, वस्सालिहीन अल्लाह दे वलियां नू मनने। जेड़ा कोई नबियां दा मुनकर, कोई सदीकां दा मुनकर, कोई शहीदां दा मुनकर, कोई ओहद आलियां दा मुनकर, कोई बदर आलियां दा मुनकर, कोई खंदक आलियां दा मुनकर। फरमाया अल्लाह तो बाद नबियां नू मनने, फिर सदीकां नू मनने, फिर शहीदां नू मनने, फिर वलियां नू मनने। आ हुण कुरान दी कसवटी ते ला के वेख ले। सुनियारे कोल सोना लैके जांदी हो, कसवटी ते फिट करदा है, कहन ले आ भी खराई, आ भी खोटाई, आ भी खोटाई, आ भी खोटाई, आ भी खोटाई। जरा हुण कुरान दी कसवटी ते ला के वेख ले। जिस टाइम जिवें सुनियारे कोल सोना लैके जांदी हो, जेड़ा कसवटी ते फिट आवे वो आंदा आ खराई। हुण जरा कुरान दी कसवटी ते ला के ते वेख, कोई सदीकां दा मुनकर, कोई शहीदां दा मुनकर, कोई वलियां दा मुनकर। एक अहले सुन्नत वल जमात ने जेड़े नबियां नू भी मनदे ने, सदीकां नू भी मनदे ने, शहीदां नू भी मनदे ने, अल्लाह दे वलियां नू भी मनदे ने। सच्चा होवे जेड़ा इन्हां नू मनदा, सच्चा होवे जेड़ा इन्हां नू मनदा है ते ओ सच्चा है। ते जिंदे विच सच्चियां दी गल होवे, सच्चा होवे जिंदे विच सच्चियां दी गल होवे। ते अज ते सारे पीर बने बैठे ने, अज ते सारे पीर बने बैठे ने। कोई इदों आंदा है अवाम नू डरांदा है, कोई इदों आंदा है अवाम नू डरांदा है, कोई इदों आंदा है डरांदा है। साडे एडे मुसलमान सादे हो गए ने जिंदे दिल पिछे लग जाते हैं। ते जेड़ा 2 नंबर काम करे ते फिर उनका खाता अहले सुन्नत वल जमात दे विच ते नहीं ना डालना। बुरा कोई करे ते आखो किसे नू मैं जैली पीरां दा मुरीद नहीं, ते ना जैली पीरां नू मनना वा, मैं ओनू मनना वा जिंदी निगाह लोगां दी जेबां ते ना होवे। सुभान अल्लाह बोल यारा। जिंदी निगाह लोगां दी जेबां ते होवे। जेड़ा आखे के इन्ने रुपये दे ते फिर काम हुंदी, ओ पीर नहीं जे, ओ पीर नहीं जे। जिंदी निगाह ई होवे ते मैं मुरीद बनावा, ओ पीर नहीं हुंदा। अगे ते लोग पीर इंजदे हुंदे सन, मुरीद पीर ढूंढदे सन, हुण पीर मुरीद ढूंढदे ने। फरमाया पीरो हुंदा जेड़ा मुरीदां नू ना ढूंढे, मुरीद हुंदा इस्तिकबाल करते रहंदे ने। गल्लां मैं सच्चियां करन दादियां, सुभान अल्लाह आखो जरा। ते मुरीद पीरो हुंदा जिंदे पिछे आवाम होवे। लोगों ने फोन करके ना आखे कि मेरा मुरीद बन जा, मेरा मुरीद बन जा। पीर होवे जिंदी निगाह
لوگاں دیاں جیباں تے نہ ہوئے. پھر جملہ بولن لگا ماں جن دی نگاہ لوگاں دیاں جیباں تے نہ ہوئے ان دی نگاہ چہرہ مصطفیٰ تے ہوئے. ان دی نگاہ چہرہ مصطفیٰ تے ہوئے. ایک اور جملہ دین لگا ماں توجہ ہے ذرا. او اسلام اینا جیلی پیرا نال نہیں پھیلیا. اسلام اینا تقریرہ نال نہیں پھیلیا. مت مولوی گمان کرے ملا مان نہ کری علم دا تینا آخ بوی میں پڑھیا او جبار کہار سدین دی روڑ چھڑی دا دودھ کڑے. دلیا نو سمجھ نہیں ہوندی سبحان اللہ چھوڑ تو سی بھی ذرا. ماشاءاللہ تے محبت والے لوگ بیٹھے نے. تے فرمایا اسلام اینا تقریرہ نال نہیں پھیلیا. ان دی دلیل دین لگا وہاں متی آنکھیں میں تقریر کیتی ہے تے تقریر کرنا اچھا بلے. لوگ بعض و نصیحت دیاں گلاں سنن کوئی ایک بندہ بھی رائے ہدایتی آ جائے تے بڑی گل ہے. تقریراں وچ فائدے نے, تقریراں سننیاں چاہی دیاں نے. ہن علماء دے بیانات سنو. اور میں کہنا اسلام اینا تقریراں نال نہیں پھیلیا جنہ اللہ والیاں دیاں تصویراں نال پھیلیا ہے. جنہ اللہ والیاں دیاں تصویراں نال پھیلیا ہے. تے احمد نہیں خواجہ معین الدین اجمیری نے ایک نگاہ ماری تے 90,000 نو کلمہ پڑھا دیتا. تے اوہی پڑھا سکتا ہے جڑا اندروں مٹھیا ہوئے. ایتھے گل یاد بابے بلے شاہ دے آ گئی ہے. سبحان اللہ بولو ذرا. جڑا اندروں مٹھیا ہوئے نا, آؤ پہلے میں دلیل پیش کر لینا ہوں. خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ آپ دی بزم لگی ہوئی. بزم میں تشریف فرمانے ممبر تے بیٹھی ہوئی نہیں. ایک بندہ اٹھیا عرض کردہ حضور پیر کے نوان دینے. اے خواجہ جی پیر کے نوان دینے. پیر کیڑا یوں لائے, پیر کیڑا یوں لائے. آپ خاموش ہو گئے. پھر آپ نے سوال کیتا حضور دسو فقیر کے نوان دینے. خواجہ صاحب خاموش نے. ایدے جی میں بزم لگی, انج بزم لگی ہوئے تے کوئی بندہ اٹھ کے سوال کرے. اگر مولوی سوال دا جواب نہ دے لوگ آکھن گے کہ مولوی نو مسئلہ ہی نہیں آؤں دا, مولوی کل علم ہی نہیں, مولوی تے نریاں گلاں کر دائے. مسلمان بھائیو ذرا توجہ کر دے جایا جے. فقیر کیڑا ہوں لے تے پیر کیڑا ہوں لے, توجہ فرماؤں دے جایا جے. یہ دے خواجہ صاحب بیٹھے نے. دوسری بری کھڑا ہوا عرض کرتا ہے حضور دسو میں پوچھیا ہے فقیر کے نوان دینے پیر کے نوان دینے. آپ خاموش ہو گئے, خاموش ہو جان دینے. تیسری بری پھر کھڑا ہوا عرض کرتا ہے حضور میں اگے بھی پوچھیا ہے فقیر کے نوان دینے جڑا پیر کیڑا یوں لے. پھر خاموش ہو گئے. آپ نے بزم چو بزم ختم ہوئی ہے. آپ اٹھ کے جان لگے نے. ایک بندہ بول کے آن لے وہ پوچھ دے میں تے پیران تے سوال کیتا ہے فقیر کے نوان دینے. اونا میں نو جواب نہیں دیتا. ان جملہ سنے آجے اونا جواب نہیں دیتا. آپ نے فرمایا او پہلیا تینو جواب دے گئے نے, تینو جواب دے گئے نے. معرفت آلیاں نو دعوت فرمایا تینو جواب دے گئے نے. وہ کہنے لگا حضور میں تی آکھے آئے فقیر کے نوان دینے پیر کے نوان دینے. آج ویکھو لوگاں کل علم آوے گل برداشت نہیں, لوگاں کل فقیری آوے گل برداشت نہیں, لوگاں کل مریدی آوے گل برداشت نہیں. پیر صاحب حجری اندر ہیں, مرید در بدر پھر دینے, مریداں کل ٹائم نہیں.
مریداں نو ملن دا ٹائم نہیں توجہ فرماؤندے جایا جے پیرو گلدا ہے جڑا بزم لگا کے سامنے بیٹھا ہوئے سامنے بیٹھا ہوئے این گل جنید بغدادی اٹھ کے گئے آپ نے وہ بندہ دوسرے نو آن لے میں سوال کیتا ہے آپ نے جواب نہیں دیتا آپ نے فرمایا تینوں جواب دے گئے نے وہ کہنے لگا کہ میں جواب دے گئے نے آندے نے سن لے میرے کو اونا جواب دیتا ہے فقیر و گندا ہے جن دی اندر سب کچھ ہوئے ہون دے باوجود خاموش ہو جائے فقیر و گندا ہے جن دے کول سب کچھ ہوئے تے خاموش ہو جائے لوگاں نو ڈرائے نا لوگاں نو ڈرائے نا تے حضرت میاں میر تو پوچھے حضور ولی کے نو آندے ہیں آج گل ولیاں دیئے ولی کے نو آندے نے آپ نے فرمایا لوگو سن لو ولیو ہندا ہے ان جملہ سنے آجے میاں میر رحمت اللہ علیہ اللہ دے بڑے بزرگ گزرے نے بڑے ولی اللہ گزرے نے پوچھیا حضور دسو ولی کے نو آندے نے فرمایا ولی ہندی ہووے جڑا ایتھے وضو کرے تہجد دی نماز مدینے پڑھے وضو ایتھے کرے تے نفل ہے مدینے پڑھے نفل ہے مدینے پڑھے پیرو ہوندا ہے تے جنوں اپنی حالت دا پتہ نہ ہوئے او جنوں اپنی حالت دا پتہ نہیں ہون تے جڑا ولایت دا معیار ہی ہو گیا ہے جڑا ضرورت تو ود کپڑے پا لوے او ولی ہے جڑا گھٹ پا لوے او ولی ہے او ولایت دا اے معیار نہیں تے لوگ سوال کردے نے ولایت دی دلیل کی ہے او کو کرامت ولایت دی دلیل نہیں جملہ سنیا جے کرامت ولیاں کول ہیں کرامت ولی دی دلیل نہیں ولی دی دلیل استقامت ہے ولی دی دلیل ہے استقامت ہے جڑا ہر سامنے ہر بندے دے سامنے ڈٹ جائے او ولی ہوندا ہے او ولی فرمایا جڑا وک جائے او ولی نہیں جڑا وک جائے او ولی نہیں بابا بلے شاہ دی بارگاہ چک بندہ آیا عرض کردہ حضور دسو تو آڈا تعارف کیے تو آڈا تعارف کیوں نہ کیا ساڈا کی تعارف پوچھنے اسی تے بڑے نیمیں بندیاں اسی تے بڑے نیمیں بندیاں او بھی آندہ میں تو فرمایا میرا تعارف ہے وے اسی اچھیاں او آپ نے فرمایا تیرا کی تعارف ہے او بول کے آندہ اسی اچھے ساڈی ذات اچھی آواز کھچنا پہ دوروں کیچ کرے نا آواز ٹھیک ہے اسی اچھے ساڈی ذات اچھی اسی بچ اچھیاں دے رہندے عقل غوی تے اور مجنو سمجھی عقل غوی تے اور مجنو سمجھی اسی مڑ مڑ اے فرماؤندے اگے بلے شاہ بولے آؤ کہنے اسی قصوری آ فرماؤندے نے اسی قصوری ساڈی ذات قصوری اسی قصوری
साडी ज़ात कसूरी असी विच कसूर दे रहिंदे असी कसूरी आओ फरमांदे ने असी कसूरी साडी ज़ात कसूरी असी विच कसूर दे रहिंदे अकल होवी ते और जुलू समझी असी मुड़ मुड़ असी मुड़ मुड़ असी मुड़ मुड़ ए फरी आंदे अकल होवी ते रमज नू समझी असी मुड़ मुड़ ए फरमाउंदे ते वली बनना होवे ते बड़ियां मंजिलां क्रॉस करनियां पौंदियां ने बड़ियां मंजिलां क्रॉस करनियां पौंदियां ने आओ हजरत इब्राहिम बिन अदम रजी रहमतुल्लाह अलैह आप बड़े बादशाह सन ते जिस टाइम सेज ते लेट दे सन ना 100 मन फुल्लां दी सेज ते सौंदे सन 100 मन फुल्लां दी सेज ते सौंदे सन ते सेज लगान वास्ते एक हबशन औरत दी ड्यूटी सी एक हबशन औरत दी ड्यूटी सी जेड़ी हर रोज बादशाह दी फुल्लां दी सेज सजांदी सी फुल्लां दी सेज सजांदी सी वो हबशन औरत जिस टाइम फुल्लां दी सेज सजाई ते इब्राहिम लेट हो गए ते दिले ख्याल कर दी अज मम्मी लेट के ना वेखा जरा अज मम्मी इस बिस्तर ते लेट के ना वेखा किस तरह आराम मिलता है जिस टाइम ओ हबशन औरत फुल्लां दी सेज ते लेटी फुल्लां दी सेज ते लेटी अख लग गई सुभान अल्लाह सौ गई उतो बादशाह आ गया इब्राहिम बिन अदम आए ते वेख्या तेरी की जुर्रत होवे बिस्तर बादशाह दा वे तू एक लौंडी है तू एक हबशन है गुलाम है तू अपने आका दी सीट ते बैठ गई है अपने आका दे बिस्तर ते बैठ गई है इन्नी गल उस चाबक फड़ी तो उस हबशन नु मारी जिस टाइम मार दिए वो बादशाह वेख के मुस्करान लग पाउंदी है सुभान अल्लाह छड़ो तुसी शेरां ते बोल दियो कोई फज़ाइल सुन के भी बोलिया करो ना तुसी आंदे हो गर्मा गर्मा आवाज होवे ते फिर ही काम चलता है ते जिस टाइम वेखे उस चाबक मारी ते मुस्करान लग पई ते इब्राहिम बिन अदब नू गुस्सा आया हो कहन लगा ते नाली मेरी तोहीन कीती आ नाले बिस्तर ते लेटी तेनों सजा दी है फिर तू जड़ा मुस्करान लग पई है मेरी इज्जत नो की वो कहन लगी है ऐ बादशाह सलामत ऐ इब्राहिम बिन अदहम तेनों दसना चाहनी तू एक वेरी मैं फुल्लां दी सेज ते लेटियां मेरी ये सजा है कि मैं एक घड़ी लेटियां तू चाबक मारी है नाले मेरे जिस्म नो छन्नी की ताई मैनू मारी तकलीफ हुई मैं रोई इस तो ये रोई भी नाले हसनी भी रो फरमाया हसदी किस तो है फरमाया इस वास्ते उठियां किड्डा तू गाफिल हो गया है मैं एक वेरी सुती तू मैनू सजा दी है अज मैं रोंदी इस तो मां तू ते सारी जिंदगी सौ के लगा छड़ी है
تے او ساری زندگی ساؤں کے لگا چھڑیے آج میں روئی اس تو ماں اگر میں سما تے میری یہ سزا ہے پھر تیری کی سزا ہوئے گی اس عورت دی گل سنے دل دی دنیا بدل گئی دل دی دنیا بدل گئی اکھائیں چوان سو جاری ہو گیا نہیں زارو قطار ابراہیم بن ادم پیاروں لے یہ دے بادشاہ ہے اپنے وزیرانوں بلاؤں لے کہن لے وزیرو اے میرے مشیرو کرسیاں پہیاں جے میں نہ کرسیاں نو کی کرنا ہے جنہ کرسیاں وچ سکون نہ ہوئے فرمایا لے لو میں بادشاہی رضائن کر دیتا ہے میں ختم کر دیتی یہ میں ختم کر دیتی ہے میں اس بادشاہی نو کی کرنا ہے وزارت چھوڑی عہدہ چھوڑیا یہ دے کرسی چھڑی بادشاہی چھڑی تے وزیرانو کہن لگ پیا ہون میری بادشاہی نل تلک نہیں ہر چیز چھوڑ کے جا رہے ہیں پھر دریا دے کنارے تے بیٹھ گئے نے زبان تھی اللہ اللہ جاری اللہ اللہ دا ورد جاری اللہ اللہ دے وظیفے جاری نے دریا دے کنارے تے بیٹھی ہوئے نے آپ دا وزیر آیا کہن لے بے کے حیران ہو گیا پھٹے پرانے کپڑے نے کدی بادشاہی محلہ لوویں لائے کدی ابراہیم لوویں لائے کہندہ ابراہیم ہن وزیرہ اپنی وزارت چھڑیا اپنا عہدہ چھڑی اپنی کرسی چھڑیا اپنی حقیقت چھڑ دیتی اپنا منصب چھڑ دیتا ہی اگے تیرے پیچھے وزیر لے سن بڑا پروٹوکول سی بڑی بادشاہی سی ہر چیز چھوڑ کے آگے ہیں 10 ایندے وچ سکون جاؤندے وچ سکون ابراہیم ادم فرماؤں دے نے او وزیرہ تو کیڑی کرسی دی گل کرنا ہے جندے وچ مینوں سکون آ گیا ہے لکھاں کرسیاں مالا دے ذکر تو قربان کر دیتیاں اللہ دے ذکر تو قربان کر دیتیاں نے تے آپ دے کول ایک سوئی سی دریا دے کنارے تے گڑڑی سی رہنے جس ٹائم سوئی کول سی تے آپ نے او سوئی دریا دیاں لہرانوں دے دیتی ہے دریا دیاں لہران دے سبرت کیتا تے پھر او وزیر کہن لگا ابراہیم کس طرح کم پیا کرنا ہے کہ ایک سوئی سی وہ بھی دریا سٹھ دیتی ہے آپ نے فرمایا خاموش ہو جا ہون در اگو ویکھ آپ نے حکم فرمایا سارے دریا دیاں مچھلیاں نو کہ سوئی لے کے آؤ ساریاں مچھلیاں اپنے منہ وچ سونے دیاں سوئیاں پا کے آ جان دیا دورنا سبحان اللہ کو ذرا سونے دیاں سوئیاں آپ نے فرمایا اے لے جو انہاں سوئیاں دی ضرورت نہیں جڑی میری سوئی ہے نا زنگ علود میری سوئی مینو او چاہی دیئے مینو او چاہی دیئے انی گل ہوئی ساریاں سوئیاں مچھلیاں سوئیاں سونے دیاں لے کے آئیاں آپ نے فرمایا جاؤ لے جو مینو ضرورت نہیں وزیر بول کے آن لے ابراہیم جے تینو ضرورت نہیں مینو تے سونے دی ضرورت سی منا موئی سونا ضائع کر دیتا ہی آپ نے فرمایا جڑا ایتے آ جاندہ ہے وہ اس دنیا نو بھول جاندہ ہے جڑی جتھے گل لے کے آیا توجہ کری آجے فرمایا آج دے پیران تے میں گل لے کے آیا ہوں فرمایا جڑا ایدے آ جائیں ان سونے چاہی دے نہیں ان مال نہیں چاہی دا ان گڑیاں نہیں چاہی دیاں ان بنگلے نہیں چاہی دے آپ فرماؤں دے نے جا ان چاہی دا ہلدا ہے تے حضور دا پیار ہے ان چاہی دا ہے تے حضور دا پیار ہے بولو سبحان اللہ جس جمینی گل فرمایا تو سانے سارا سونا تباہ کر دیتا ہے آپ نے فرمایا اسی یہ نو نہیں ویکھ دے اے اسی یہ نانو نہیں ویکھ دے آپ نے فرمایا مچھلیاں نو کم دیتا کہ میری سوئی جیڑی زنگ لود سوئی جیڑی او نو لے کے آؤ ایک مچھلی آئی او سوئی جیڑی ابراہیم نے ڈالی
اس سوئی نو واپس لے کے آئی کہندی حضور آ سوئی تے اپنے سوئی پکڑ لئی اپنے وزیر نو مخاطب ہو کے فرمایا اگے میں بادشاہ سی اگے دنیا گل سن دی سی جے دندہ اوندا ہو گیا ماں ہن دنیا میں سن دی ہے ہن زمین چران والے بھی سن دے جے دن ہوندے ہو جائیے کل خدائی ہوندیاں قدماں وچ آ جاندی ہے کل خدائی ہوندیاں قدماں وچ آ جاندی ہے فرمایا اگے تے اوتھے بادشاہی سی جے دندائی ہوندا ہو گیا وا ہن اوتھے بھی بادشاہی ہے ایتھے بھی بادشاہی ہے فرمایا پیر پیر ہوندے ہووے جڑا دنیا نہیں تلاش کردا او تے رب دی رضا تلاش کردا ہے او تے رب دی رضا تلاش کردا ہے پیر ہوندے ہووے صحابہ نبی نے فرمایا صحابہ دن ایک بندے دے بارے خبر نہ دیواں جڑا ساریاں تو بہتر ہے جڑا ساریاں چوں بہتر ہے اس بندے دے بارے خبر نہ دیواں صحابہ نے عرض کیتی سونیا دیو پوچھن والے نبی دے صحابہ ہون سبحان اللہ تے بولن والی او ذات ہوے جن دے منہ تو رب بولدا ہے جن دی زبان تو رب بولدا ہے تے فرمایا صحابہ دن بہتر لوگاں دے بارے خبر نہ دیواں ولیاں دی پہچان حضور نے دسی تو انہاں بہتر لوگاں دے بارے خبر نہ دیواں سونیا دیو نبی پاک نے فرمایا سن لو خیارکم الذین اذا رأوا ذکر اللہ بہتر اوے جندہ چہرہ ویکھیاں خدا یاد آ جائے جندہ چہرہ ویکھیاں خدا یاد آ جائے تے جڑا وضو کردہ ہوئے جڑا نمازاں پڑھدا ہوئے او کی پیر ہوئے جے نماز دی پتہ نہیں روزے دا پتہ نہیں ساڑھا نماز نال تعلق نہیں سی اللہ والے ہاں او میں کیا جی آخری ویلے بھی نبی دے پتر حسین تے نماز نہیں چھٹی تے لوگ آندے نے اس وقت حسین دا وضو نہیں سی اور میں آکھیا قرآن دی آیت پڑھ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا او پلیتی جنہ دے نیڑے نہیں جا سکدی میرا حسین تے ہر وقت ہی وضو اچھے ہارے یا رسول اللہ جنہ دی ماں دی یہ شان ہے سوال ہویا کہ اس وقت حسین تے وضو اچھی نہیں سی نعوذ باللہ اس وقت لوگو جے اینا دا وضو نہیں پھر کنہ دا وضو ہوئے گا جے اینا دا وضو نہیں تے کنہ دا وضو ہے جن دی ماں دا اے مقام ہے کہ ایک گھڑی بچے دی ولادت ہوئی دوسری گھڑی مسلح تے کھڑی ہو گئی فقہ دا مسئلہ ہے عورت نو بچہ ہوئے تے 40 دن نماز نہیں پڑھ سکتی تے حضور دے کول خبر گئی فرمایا میری زہرہ پاک ہے میری زہرہ تے ساڑھا تے عقیدہ تو ہے این نور تیرا سب کرانا رکاں کوئی پوچھے وضو دے بارے یا کیا کہ تو ہے این نور تیرا سب اتھانو لہرا کے آنکھو تو ہے این نور تیرا سب کرانا نور کا تیری
نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ آؤ جڑے وضو کرنا ہے اللہ دے ولی نے ہونا دی گل یاد آگئی آخری گل کر کے اجازت چاہنا ٹائم تھوڑا ہے وہ ملتان دا شہر ہے ذرا سبحان اللہ دے جاویا جے ملتان دا شہر ہے اوتھے رانا لا حضرت بہاؤدین زکریا ہے بہاؤدین زکریا ملتانی آپ دی ایک مریدنی سی جڑی ظہر دے وقت آپ نو وضو کروان دی سی مسلح چکیا روٹا چک کے پیر صاحب نو وضو کروان لگی پیر صاحب دی نگاہ اٹھی متھے تے وکھیا ہے لکھیا دوزخی اکھاں تلے کر لیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے نے پھر دو فرمایا دوسرا لوٹا لے کے آ دوسرا دن آیا ہے مریدنی لوٹا چکیا ہے اے دے پیر نو وضو کران لگی ہے تے نگاہ اٹھائی لکھیا دوزخی اکھائیں چو آنسو جاری ہو گئے روکیاں دے نیلی چھت دیا مالکا اے دے قیامت دا دل نوے گا اے دے پیر کھڑی ہونگے ایک میری مریدنی ہوئے گی اگر ان فرشتے پکڑ کے جہنم میں چلے گئے میری عزت نہیں رہ جانے یا اللہ مریدنی میری ہوئے تے جہنم میں چجائے میری عزت نہیں رہ لی یا اللہ اندی متھے آلی عبارت نو مٹا کے اے جہنم میں لکھیا ہے یا اللہ جنتی لکھ دے انہوں جنتی کر دے انہوں جنتی کر دے تیسرا دن آیا وہ دوزخی لکھیا ہے جس دن تیسرا دن آیا وضو کروان لگی ہے ایک چھوٹا جیا بچہ جن دی عمر 8 یا 12 سال ہے چل دیاں آ کے دادے دی گود چ بیٹھ جاندے نے نالے چم دے نے دادا چم دائے نالے داڑی نو بوسے دین دے نے بچے داڑی نو بوسے دین لے او جڑا بچہ ہے او کیڑا ہے اون دا نام شاہ رکن عالم شاہ رکن عالم شاہ رکن عالم دادا پوچھ دے پترا کیویں آن ہویا ہے عرض کر دے دادا جی خود نہیں آیا فنو کھلیا گیا ہے فرمایا کس کھلیا ہے فرمایا ایک بابا ہے ہاتھ چکھنڈا ہے اور ٹیک لا کے بیٹھا ہے آندہ آیا پاک پتن تو کہندا ہے آیا پاک پتن تو نا فرید ہے آیا پاک پتن تو نا بول چھڑو سبحان اللہ آیا پاک پتن تو نا فرید نا فرید ٹائم تھوڑا ہے آپ نے فرمایا جلدی کر جہاں لوٹا لے جا بابے نو وضو کروا کیا تے مریدنی بول کے آندی ہے پیرا مریدنی تیریاں بوا غیرہ دا وکھاونا ہے مریدنی تیریاں بوا غیران دا بخونا ہے آپ نے فرمایا جلدی جا تینوں پیر دا حکم ہے نی جلدی جا لوٹا لے جا جا کے وضو کروان گئی ہے فرید الدین نے نگاہ ماری ہے لکھیا دوزخی ہے آپ بول کیا دینے او بہاؤدین
تیرے کول بندیاں دی کمی سی عورت نو کیوں کھلے آئی اے تے دوزخی ہے لکھیا دوزخی ہے آپ نے دعا منگی یا اللہ اس مریدنی دی متھے دی عبارت بدل دے انی گل ہوئی لوٹا ختم ہو جاندہ ہے آپ نے فرمایا دوسرا لوٹا لے جا دوسرا لوٹا لے کے آئی ہے فرید الدین وضو پہ کر رہے ہیں مریدنی پھر واپس آئی کہندی ہے پیرا او تے پواتھی نرا توندہ ہے میرے چیری علو ویندہ ہے آپ نے فرمایا نی چپ کر جا کسے دنیا دار کول نہیں گئی یگیو بیٹھا ہے جڑا فرید الدین جلدی لے جا تیسرا لوٹا لے کے آئی یہ دے ادھا لوٹا ختم ہویا ہے فرید الدین پڑھ دینے الحمدللہ رب العالمین پڑھ دیے فرمایا جا ٹر جا واپس ہوئی تے بہاؤالدین بھی پڑھ دینا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین عرض کر دی حضور تسی بھی الحمدللہ پڑھ دیو وہ بھی الحمدللہ پڑھ دینے فرمایا جیدن گئی سیں اودن جہنمی سیں آج فرید الدین نے تینو جنت دا پروانہ عطا فرما دیتا ہے گل کرن دا مقصد ہے پیر ہندے ہووے جڑا نگاہ مارے دل نو صاف کر دے وے دل نو زہر نو بھی صاف کر دے وے تے باطن نو بھی صاف کر دے وے خدا نہ اونا پیران کول جاؤ جنہ دی نسبت مدینے والے نہ اونا پیران دے مرید بنو جنہ دی نسبت داتا صاحب نالے جنہ دی نسبت خواجہ نالے جنہ دی نسبت علی نالے جنہ دی نسبت صدیق اکبر نالے جنہ دی نسبت فاروق اعظم نالے جنہ دی نسبت عثمان غنی نالے جنہ دی نسبت شیر خدا نالے جنہ دی نسبت حسن و حسین نالے اونا دے کول جایا کرو ایک نگاہ مارن تقدیراں بدل کے رکھ دے نہیں مرید ہون دا مقصد یہ ہوندا ہے کہ ساڈا دل صاف ہو جائے پیر دے ہاتھ تے ہاتھ دین دا مقصد یہ کہ او سانو سیدھے رستے تے لا دے جڑا مدینے والے جاندا ہے ایک نگاہ مارے اقبال کو پوچھ لویے اقبال بول کے آندا ہے نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی یا ایہا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ تو ڈریا جے وکونوا مع الصادقین اور سچیاں دی صحبت اختیار کریا جے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ